امرود نیں، اوہ جناب لگے نیں۔ تے اس توں بعد تہانوں دکھانے آں کہ جیہڑے اسیں اپنے ڈیرے دے اوپر امب دے درخت لگائے نیں، اوہ وی تہانوں دیسی امب وکھانے آں۔ اس توں بعد ماشاءاللہ جی، اسیں تقریباً اپنے کھان واسطے جیہڑے کھیرے نیں، اوہ توڑ لئے نیں۔ اتنا بڑے نیں، لیکن سلاد واسطے ہن جیہڑے بہہ کے کھانے نیں۔ ساڈے واسطے جی کہہ رہے نیں، بڑے بڑے ہو گئے نیں، انشاءاللہ ساڈا ہن گزارا ہو جائے گا۔ دین بھائی، باقی جی دیسی کھیرا جیہڑا نا، دیسی کھیرا جی، بڑا مزیدار کھیرا۔ تے چھاویں کھلو کے اسیں جناب کھیرے کھا رہے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے ہو تسی؟ امید کرنے آں کہ تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسیں وی بالکل ٹھیک ٹھاک آں، اور ساڈی اللہ اگے دعا اے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسیں اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ اج جناب گرمی دی بہت شدت اے، بہت زیادہ گرمی ہو گئی اے تے سورج وی بہت تپش دے وچ اے۔ تے ایس ویلے اسیں موجود آں اپنے امرود دے باغ دے اندر۔ تے ایتھے اسیں چھوٹی جیہی فصل لائی سی کھیریاں دی، تے اوہ ویکھن آئے آں تے کھیریاں دا جناب جیہڑا وے فصل اوہ برباد ہو گئی اے، پانی نہ لگن دی وجہ دے نال، احتیاط نہ کرن دی وجہ دے نال، کہ احتیاط اچھی طرح نہیں ہوئی، اوہناں دی اچھی طرح گوڈی نہیں ہوئی، جیہدی وجہ دے نال فصل جیہڑی اے اوہ بالکل جیہڑی اے اوہ خراب ہو گئی اے۔ ایہہ تسی دیکھ سکدے ہو، ایہہ متین بھائی دے ہتھ دے وچ کھیرا، تے ایہہ اج توں تقریباً 10 دن پہلاں بہت ہی زبردست سن کھیرے، ایتھوں اتارنے ہاں تے بڑا مزہ آندا سی کھان دا۔ اور ہن چونکہ تسی ویکھ سکدے ہو کہ فصل جیہڑی اے اوہ کھیریاں دی جیہڑی اے اوہ برباد ہو گئی اے۔ تے امرود ماشاءاللہ جیہڑے نیں اوہ پھل گرمیاں دا جیہڑا نا اوہ لگنا شروع ہو گیا۔ تے انشاءاللہ گرمیاں دا پھل جیہڑا تہانوں دکھانے آں۔ ایہہ تسی دیکھ سکدے ہو، ایہہ گرمیاں دا جیہڑا امرود نیں اوہ جناب لگے نیں۔ تے اس توں بعد تہانوں دکھانے آں کہ جیہڑے اسیں اپنے ڈیرے دے اوپر امب دے درخت لگائے نیں، اوہ وی تہانوں دیسی امب وکھانے آں۔ اس توں بعد جیہڑے لسوڑے دے درخت نیں، اوہ وی دکھانے آں۔ ہاں جی متین صاحب، مزہ کو ہے وے کہ ایس طرح ہی اے؟ ایہہ جناب اک کھیرا سانوں ہور نظر آیا، ایہہ دیکھ سکدے ہو۔ تے ایہہ اسیں ہن کھانے آں کہ ایہدا ذائقہ کیسا وے۔ تے دیسی کھیرا اے۔ تے آؤ تہانوں لے کے چلنے آں تھوڑا اگے۔ باغ ماشاءاللہ بڑا ہی خوبصورت اے اور باغ تقریباً پھل دے نال ایس ویلے لدیا ہویا اے۔ انشاءاللہ جدوں پھل لگے گا، تہانوں پھل وی جیہڑا اے اوہ وی دکھاواں گا۔ متین صاحب دا کھیرا دیکھو۔ ایہہ دیکھو۔ متین بھائی کھیرے کھا رہے نیں تے کھیرے دا بڑا ہی مزہ آ رہیا۔ تے انشاءاللہ جا کے تے اپنا ہن کوئی تازہ کھیرے جیہڑے نا کتوں اوہ لینے، کیونکہ ایہناں دا تے اپنا تباہ ہو گئے نیں، خراب ہو گئے نیں فصل ایہہ والی۔ ہاں جی، نظر آیا کوئی؟ ہاں، اچھا اے، اچھا اے۔ ایہہ دیکھو متین صاحب، ایہہ ماشاءاللہ دکھاؤ ناظرین نوں کھیرا ذرا۔ ایہہ جی زبردست کھیرا، ایہہ تسی دیکھ سکدے ہو۔ ایہو جیہے اسیں تازے کھیرے جیہڑے نا اوہ دیکھن ڈئے آں کتھے لگے نیں، تے جیہڑے لبھدے نیں انشاءاللہ تہانوں دکھانے آں۔ متین بھائی، ایہہ سائیڈ تے دیکھو، ایہہ دیکھو اک ایہہ جے، ایہہ دیکھو اک ایس سائیڈ تے جے۔ ماشاءاللہ ایس سائیڈ تے کھیرے جیہڑے نیں نا، اوہ صحیح تر و تازہ نیں۔ ماشاءاللہ جی، اسیں تقریباً اپنے کھان واسطے جیہڑے کھیرے نیں، اوہ توڑ لئے نیں۔ تے متین صاحب، بڑے نیں اینے کر سلاد واسطے ہن جیہڑے بہہ کے کھانے نیں؟ بڑے نیں ساڈے واسطے۔ ساڈے واسطے جی کہہ رہے نیں بڑے بڑے ہو گئے نیں، انشاءاللہ ساڈا ہن گزارا ہو جائے گا۔ کل انشاءاللہ فیر آواں گے تے جیہڑے لگے ہوندے کھیرے، اوہ جناب انشاءاللہ صبح صبح آ کے تے توڑاں گے۔ تے آؤ ہن تہانوں دکھانے آں لسوڑے دا درخت تے نال جناب پراں دیسی امب نیں، اوہناں دا درخت جیہڑا نا تہانوں دکھانے آں۔ متین بھائی۔ واقعی جی دیسی کھیرا جیہڑا نا، اوہ دیسی کھیرا ای اے، بڑا مزیدار کھیرا۔ تے چھاویں کھلو کے اسی جناب کھیرے کھا رہے آں۔ چلو جی، اپنے ناظرین نوں ہن دکھائیے لسوڑے دا درخت۔ تے لسوڑا جیہڑا جناب، اوہ اچار واسطے استعمال ہوندا اے اور بہت زیادہ جیہڑا پھل اے نا، اوہدے اپر لگیا اے۔ تے آؤ جناب، ہن تہانوں دکھانے آں۔ ایہہ جناب، اسی آ گئے آں لسوڑے دے درخت دے قریب۔ تے تسی ویکھ سکدے او پھل ایہنوں لگا۔ تہانوں ایس سائیڈ توں دکھانے آں۔ ایہہ دیکھو جی، ماشاءاللہ بہت زیادہ پھل اے جیہڑا اوہ لسوڑے نوں لگا اے۔ ایہہ جناب لسوڑے دا درخت دیکھ کے انشاءاللہ تہانوں بڑا مزہ آئے گا، بڑا انجوائے کرو گے پنڈ دے دیسی پیور ماحول نوں۔ تے پنڈ دا ماحول کنا زبردست اے۔ تے آؤ ہن تہانوں لے کے چلنے آں اسی، جیہڑے دیسی امب دے درخت لگے نیں، اوہناں دی طرف لے کے چلنے آں جی۔ تے اسی جا رہے آں جی جامن دے درخت اور امب دے درختاں دی طرف۔ ایہہ جناب دیسی امب دے جیہڑا درخت تہانوں اوہ دکھا رہے آں اسی۔ تہانوں ایس سائیڈ توں امب دے مناظر دکھانے آں۔ ایہہ ویکھ سکدے او جی، جیہڑا امب اے اوہ جناب پھل دے نال لدیا ہویا اے۔ ایہہ دیکھ سکدے او جی، بہت زیادہ امب جیہڑے ایتھے لگے ہوئے نیں۔ اور ایس سائیڈ تے وی ویکھ سکدے او۔ ایہہ دیکھ سکدے او جی، ماشاءاللہ گچھیاں دے گچھے جیہڑے نیں نا، اوہ امب دے لگے ہوئے نیں اور بڑا خوبصورت درخت اے۔ تے ایس سائیڈ تے تسی دیکھ سکدے او، ایہہ جیہڑے نیں، ایہہ جامن دا درخت اے۔ تے جامن دے درخت نوں وی تقریباً پھل لگ چکا اے، بور شور پے گیا اور نال چھوٹا چھوٹا جیہڑا پھل اے، اوہ وی ایہنوں لگ رہیا وے۔ تے انشاءاللہ چند دناں تک جیہڑا نا، ایہہ وی تیار ہو جانا اے۔ تے ایہہ جی ساڈا ڈیرا اے، ڈیرے دے اتے ویکھ سکدے او توڑی پئی اے، ایہہ ٹرالی، ٹریکٹر۔ ایس سائیڈ تے وی ویکھ سکدے او، بڑے خوبصورت دیسی امب جیہڑے نیں اوہ لگے نیں، بڑے خوبصورت، بڑے ہی خوبصورت جناب، بہت اعلیٰ۔ ویکھ سکدے او جی، ایس سائیڈ تے وی بہت دیسی امب جیہڑے نیں بڑے خوبصورت نیں جیہڑے نظر آ رہے نیں۔ اور ماشاءاللہ دیسی امباں دے نال جیہڑا اے درخت لدے ہوئے نیں، بڑے ہی پیارے لگن ڈئے نیں درخت دے نال۔ ایہہ جی پنڈ دا دیسی ماحول۔ دوستو، اج دی ساڈی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر میری ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا۔ جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ تے مینوں دیو ہن اجازت، اللہ حافظ۔